بسم اللہ کرا اس بطول دیاں دیاں ہی جرولیاں بزرگ زاکر احمد بخش بھٹی دا جملے انہا فرمایا ان کسے نبی دے پتر نہیں رولے جمیں علی دیاں نفیس مزاج دیاں رولیاں ایک وین دا حکمیں بھائی اکیا اس جی شہادت سنا جدی زندگی تھوڑی آئی تو دکھ دے رہا ہے او میں صدقے ہو جڑی نہ سجے سم سکدی آئی آئے کر لینا اس وڈی عبادت کوئی نہیں حسین نو رونا بڑا ثواب ہن تو مولویاں بڑیاں سونیاں گلاں طارق جمیل تک لوگ آکھے جو جڑا حسین نو نہیں روندا او اللہ دا کچھ نہیں او رسول دا کچھ نہیں لگدا سب تو وڈی عبادت نہ آئی حسین دی غربت تے آئے کرنا مرحبا اللہ راضی ہونے چاچا جدی زندگی تھوڑی دکھ ڈھیر آئے جڑی شام تو لے کے زندان شام تک بلکہ پیو دی لاش تو لے کے شام دے زندان تک اتنی زخمی ہوئی او میں صدقے ہو جاواں او میں صدقے ہو جاواں شام دا بازار جا جا تے بہ بہ کے ٹر دی آئی شہزادی بسم اللہ بسم اللہ کرا اللہ تواری زندگی دراز کرے بڑے عزدار ہیں بڑی روئے آبا بینوں زیادہ دکھی مسئے بے شہزادی دا میں زیادہ نہیں چند جملے پڑھنا چاہنا آج میں دسنا چاہنا غریب دی دید دور کی میں لتھے او میں صدقے ہو جاواں او میں صدقے بڑا جتھے دکھ آیا سنا جتھے لوگا مارے آئے حسین دی دینوں چاچا جی بابے نو تھوڑا زیاد کی تس مگر جی دی قبر نا ہر جملے دیا دیا ہی چاچا فاس مرحبا اللہ تو دم ہتھم قبول کرے کوئی وکھرا مان آئی عباس سے حسین دی دینوں آج کل دیاں سیدادیاں نو بھی بڑا مان ہے جدہ میں زیارت گیاں اسی شام پہنچے ہیں ساڑے کافلے چھ ساڑے جس ہوتل ہی رہ رہے اسے اس کا ہوتل ہے کافلہ ہی سے آل کوٹ دا دو سیدادیاں ہیں ایک دی عمر 7 سال ایک دی 5 سال سیالکوٹ دیاں سیدادیاں بزرگو انہاں دی قسمت کربلا اتھے چلیاں گئیاں آج دیاں اس سیدادیاں نو بڑا مانے عباس سے وہ اتھے چلیاں گئیاں جتھے عباس دی قبر تو پانی معافی کھڑا مڑ رہے مرحبا ہائی کر لینا انہاں جلدی جلدی دو دو بوتلہ پانی دیاں بھر لئیاں وہ کربلا رہیاں پانی ہاں نال جتنے زوار بیٹھے ہو مالک پھر لے جائے جڑے نہیں گئے جلدی تو پہلے کربلا ہو شام دی زیارت کریں وہ ہوٹل سمن پانی نال وہ نماز پڑھن پانی نال جدہ شام آئی نا گل شام آ کے کھل گئی اساں بھی پوچھیا شاید انہاں بچیاں دا پاکستان کوئی مریض ہے جس واسطے پانی کٹھا کیتی ودیاں گل مسافر والے قبرستان کھلیے تہاڈی ہائے سننا چاہنا جدہ سلار اعلان کیتے نہ لے آؤ حسین دی زخمی دی قبر آ گئی سیدو غیر سیدو اس لیے بچیاں ڈکنے کھلے دیاں تے ذریعے معصومت وٹیں دیاں تے رو کے آدیاں قبر تو بہرا چاچا معافی مگدا مرحبا اے کربلا اے کربلا لکھوری بھائی جان زندگی در مادمی جو عزدار جو کوئی بگڑا مانا ہے اس قبر تے جھن دی آئی ہیں تے رو کیا دی ہیں بہرا چاچا معافی مگدا ہے کی پڑا دے کی چھوڑا ساڑے کافلے اے نبی شاہ دیاں 10 سیدادیاں 10 سیدادیاں جدہ مسافر علی قبرستان کو شام دا زوار بیٹھا ہے تو میری گواہی دے سی کو شام دا اگر زوار بیٹھا ہے تو میری گواہی دے سی پتھر دل نو لے جانا مسافر علی قبرستان اسی مسافرہ لیا دیں عرب آدھن غریب والا قبر اسران اوئے حالی اوئے جتے حسین دیدی دی قبرے تلے پوڑیاں لے کے قبرے اٹھے بھی غربتے جدہ میں پہنچیاں ساڑھے نال 10 سیدادیاں نبی شادیاں ہر بندہ ماتم کر رہے ہیں چاچا جی موند پرسا لوگ پڑھ رہے ہیں او جیڑی بزرگ سیدادی آئی نا وڈی او میرے کلائی میرے موڈے تے ہاتھ رکھیا میں رون دیوں یا کھنال پچھا ڈٹھا تے رو رہیے تے رو کے پیا دیا سنے نسا منت منی آئی آئے جدہ شام وسائیں حسین دی دی دے سونے دے دور لے وسائیں اے دا جوڑے دوران دے نی دا سپیو پوائے کی میں مرحبا ظالم اللہ ہے کی میں زید بن اخنس ایک دیئے کر روایہ تو دے بعد وین کرنا چاہنا او ملاؤنے جس مسومہ دے دور لائے
بابے دی شہادت غریب دی شہادت دے بعد اس کربلا اچ کوئی کم نہیں کیتا اے اس لے اٹھیا اے شراب دا بڑا آدھی آئی اے دی اس لے آ کھلی اے جدا مظلوم دا سر شمر دے ہاتھ چا او میں صدقے ہوا اے کمینہ دے جنگ مک گئی اے عمر ابن سعد دے مکی نہیں ہن شروع ہوئی اے اے بغیرت دے غازی لے گیا اکبر لے گیا اون محمد ٹر گئے حسین دا سر تن تو جدا ہو گیا ہن جنگ باقی کیڑی رہ گئی تو ساڈی ہائے سننا چاہنا بغیرت ہس کے پیا دے او جڑے سامنے کالے مرد کوئی نہیں ایک بچ گئی ہے وہ بیمار ہے مرحبا کربلا بناؤ زندگی دا نہیں پتا اس وی سپاہی لے نا خیمے نو اگ لائیے اونچے ٹبے تے چڑھ کے تماشا کھڑا دے دا اے آدھے میں ایک بچی ڈٹھی ہے جدے چولے نو اگ لگی ہوئی ہے آئے کر لینا بزرگوں تھوڑیاں دیا دے مان سلامت رہے کوئی بڑی درد والی مجلس ہے آدھا میں ویک کے ڈر گئی وہ بھی بھج پئی میں بھی بھج پیا اے ظالم آدھے وہ بچی آئی میں فوجی جرنائل آئے وہ ترے دھیاڑیاں دی تسی آئی میں رات کے شراب پیتی ہوئی آئی چاند قدماں دے بعد وہ منہ دے باہر زمین تے جھڑ پئی ہے ہاتھ جوڑ کے پیا دیا میں ہاتھ نہ لاویں میں اپنے دور دی بتولا مرحبا ماتم کر دے آؤ ماتم کر دے آؤ کمینہ دے بچی سمجھے شاید میں آگ بجھاؤں والا میں ڈٹھے اوندے کنے وچ مینوں بڑے قیمتی دور نظر آئے ہن مینوں ماتمی معافی دے وے آئے ظالم آدھے میں پیچھے ڈٹھے تو فوجاں دے بدل چڑھ آیا ہے میں ذہن سوچیا اگر کنڈی کھلے سو تے دیر ہو ویسی ظالم آدھے میں اتنے پیار نال ہے تلیاں بلند ہویاں خورا دمو کر گیا دے چاچا با مرحبا زندگی ہوے عزادار جی ہو علی دیاں دیاں رات ماتم کر دے آؤ زندگی دا نہیں پتا شام دا بازار اوکھے لفظ سے آ گیا پہلا چوک ہے امام سجاد فرمے دن میں رکوع وچ آئے جنہاں دی ہائے نکلی انہاں نوں سمجھ آ گیا توک دا وزن اتنا کنڈ سدھی نہیں کر سکتا رگو جائے مبا نو چھگی آئیے چھک لگی ابا نو ترے حق لائیں سجاد بھرا ہر عزدار ایک دفعہ میرے آلے پاس ہوئے کے ہر عزدار دی نگاہ میرے آلے پاس ہوئے فرمایا سجاد بھرا سجاد بھرا امام فرمے دن میں او کھجیا موڑ کے ڈٹھے نا تا میری بہن دے موہ دے خونا او میں صدقے بلو بھی چچا علی دیاں دیاں راضی ہونے ہاتھ جوڑ کے پیا دیاں سجاد دعا مانگ میں مر ہو جا تڑپی ہے میرا امام تے رو کے پیا دن کربلا تیرا بابا ٹرے ہے موت دی دعا نہ مانگے ہن ماتمی جانے ان تے تسی جنے آئے جملہ میں پڑھنے رو کے پیا دی بابا موئے میں سہ گئیاں اکبر نو برچی لگی ہے میں سہ گئیاں جین دے قاسم تے گھوڑے بجائے نے میں سہ گئیاں ہاشمیاں دا مان آئی اقواس بازو کلم ہوئے نے میں سہ گئیاں کربلا تو گفا گفا تو شام اس چوک تائیں جتھے دل آیا نے میں مرین دے آئے نے میں برداشت ہاتھ جوڑ کے پیا دی سجاد پھرا یا دعا مانگ میں مر ونا جے میری موت دعا نو منگدا ظالم نو آ کھون مارن واسطے کانڈ تے مارے مرحبا میرے منہ تے نہ مارے سجاد پھرا میرے رخسار پھٹ گئے مرحبا جی حوصلے نال اللہ تہاڈا منہ دا فرصہ قبول کرے اسے بازار وچ جدا رش ودھیا اوکھا لفظ ہے اس بازار دا صدقہ اللہ تن شان وکھاوے اس مسجد دا صدقہ اللہ تن جدا رش ودھیا تے ود بھیڑ ودھی ود علی دتی بے کے ٹوریے او میں صدقے ہواں جدا بیٹھی تے ود ٹر نہیں سکی جدا ٹری نہیں تے ود سانگا رکیاں تے سر رکے ہر سر سانگ تے سوارا او میں مر ونجا عباس دا سر گھوڑے دی گردن نالا او میں اسے گھوڑے دیاں گوڑیاں زمین تے لگیاں نے ایک سپاہی لوئے دا تازیان نہ چاہ کے گھوڑے دی منہ تے مارے آئے اے او مصیب راجہ صاحب جتھے ہی میں پڑے آئے کربلا بن گئی پہلا لگ گئے دوچھا لگ گئے تریچھا لگ دا پیا جو شمبر دے ہاتھ جاد پائے آئے تے دیکھیا دیتے فرمان رسول نہیں سنیا کیڑا فرمان جانور دے منہ تے نہیں مریندا اے منہ نال اللہ دی تسبیح کردا اے اس نے سگینا پھرا دے زمینے جھد پائے تے رو کے پیا دی سجا دس میں منہ نال قران مرحبا اے ہی کربلا علی دی اندے راضی ہونے
بلون اے جی توڑی ہائے تو صدقے بس بڑی رووے آ بابے نو زیادہ پڑ گیا تھوڑا پڑھنا چاہنا تھوڑا جی بھائی جان آواز دے دیوے آئے ایک کو تھوڑی کھول دیوے آئے ایک دا ایک وین کرنا چاہنا اللہ زندگی دراز کرنے بڑی رووے آ مسلمانوں نو وڈی بطول وانگو چھوٹی بطول دا رومن چنگا نہیں لگا سپاہی آئے ان یزید نو آدن ساڈا نوکری تو جواب اے بغیرہ تا دے وجہ دساو آدن ایک بچی اے اوئے میں مرہاں او میں مر اللہ نہ کرے کسی دھی دا پیو مر جاوے ساڈے معاشرے دی گل اے اس نال لوکی ڈھیر پیار کر دین تے جے دا پیو قتل ہو جاوے آیا میرا اللہ آیا او دے نال ہور پیار ودھوندا اے اے او مظلوم میں اکھی نال پیو مریندا دتھا اللہ درجات بلند کرے شہید ملت پڑھ دے ہوندے ہیں اتنی دور کھڑی رہی اے جتھوں تائیں ظالم دا ہاتھ پئے اللہ مرحبا مت رومن بھی نم دین دے ادن ونجو سجاد نو سڈ لے آؤ دشمن سڈ کے لے آئے اے ظالم دے دربار چ امام اے رت ود پئیے دیکھ کے دے سجاد جڑی روندی اے تیری کی لگدی اے لفظ سمجھے تے ہائے مسے محسوس کرن دا نا اے امام دی اکھیں چ رت وے پئیے ٹھڈا سا بھر کے پیا دن کوئی ہک روندی اے ظالم دا جڑی بابا بابا کر کے روندی اے بڑے اوکھے لفظ سید رو کے پیا دے میں غریب دی بھینے ظالم دے اج دے بعد نہ روے لفظوں سو سید دے نہ روسی اے دے نہ روسی امام فرمایا نہ ہوسی نہ روس اس لفظ دے سیداں تو ہے سننا چاہنا اے دے کوئی ضمانت دین امام دی رات کے تو ڈھیر وقت پئیے تے رو کے پیا دین ضمانت جو منگنے میرا جرم دسا بے غیرت دے تیرا جرم ہے جو تو ذات دا سید ہے تیری ماں دا نام زہرا مرحبا امام دی رات ودیے تے فرمایا کچھ من تے کچھ منوا بے غیرت دے کے منوے نے غریب دا پتر دے میرے مظلوم بابے دا سر دے وقت میں وعدہ کرے نہ دی اللہ بندہ ہائی کر لے وقت میں وعدہ کرے نہ میری بھین اتھا نہ روسی سر ملے ہی نہ جی میں چاہے میں نہیں پڑھنا چاہنا امام دے ہتھ تے آئے ہن لگ سمجھے آئے گل اچ توکا ہی پیرنچ بیڑیاں ہتھ جنت کڑیاں ہتھ تے آئے پیو دا سر سر تے آئی رومال بلو بھی چاچا ایڈی سونی درد والی ہائے کیتی ائی امام دی رت ودی تے رو کے پیا دن باقر لال جی بابا دشمن دے شہر پیو تے اکھ بن گئی ائی میرا بچڑا رومال اٹا میں ویکھا میرا موئے کیویں دے او بلو وی یار اللہ راضی ہووی رومال ہٹیا پئیے ہن کیفیت لکھیا ہے پئیے چہرے تے نگاہ رخسار زخمی آبرو زخمی دند مبارک ٹوٹے ہوئے ہوٹھ تے بڑا بڑا زخم آ پیشانی اچ بڑا گہرا زخم آ سجے دیاں زلفاں کھبے کھبے دیاں سجے سجاد پیو دے منہ تے منہ رکھے رونا میرا امام سیدا درمان بازار کھا گئے مرحبا مرحبا مدمن علی گل سیدا درمان دربار کھا گئے موت کو سدے گیا تے بابا کس نے صدا کیتی ہے شام جانے عابد بیمار جانے بلو بھی چاچا اللہ راضی ہونے آنکھ کھلیے تے پتر دی چٹی داڑی تے نگاہ پئیے پتھر دل دا بلو ایرام میں نہیں جدا گوشت دل لے ہوں دی آئے نکل ویسی منہ چوم کے پیادن ہے میرا لال جوانی اچ بڑھڑا ہو گئی ہے آدھے بابا کربلا دام حرما اکبر پھر آوت لڑدا جدے جدے اکبر دا گھوڑا ویندا تسی نال بجدے آیا اکبر تو زین چھٹی آئے تواری داڑی دا رنگ تبدیل سیدہ دے نروا میں اکبر دے ہاں اتنے زا لگدا دتھا اس نے سجا دیرا دوال پئیے رو کے پیا دیا میں ڈساں ڈٹھی ماں تر دی بدماشاں وچ میری اکھیاں رنگا بدلا مرحبا حوصلہ حوصلہ نال جوانیاں رجمانو علی دی دی راضی ہونے امام دی رات ود پئیے فرمایا بابا اس وڈار مانے دتھا داج لڈیندا مرحبا ماتمی نال گل ماتم دی تیاری سر لے کے دروازے زندان تے آیا پھپھیاں دا
مزار وچ کھڑی آئی جو میرا عابد کی آئی اللہ جانے ظالم کیوں سدیا آیا حق کلمہ اور کیا دیئے وے سجا اد خیر تے آیا سیدہ دے کھپی اممہ پھرا ملن آیا لے بڑا پیارا یا علی دے حسین دا پھرا دا زارا تک لے کے پیا دی وے عابد بابا وے اکبر دا بابا وے سکینہ دا بابا تیرے بعد میرے تے وڈے وڈے دو کھایا بی بی آدی تیری سر دے سانگے میں شام آیا میں بازار نبھایا دربار نبھایا نروار نبھایا روک پیا دی بچڑے مار گئے ہائے بھائن نو پوتر ماں سڈن والا کوئی نہیں بچیا اس وڈار ماں نے ماں دی چادر لٹائی ودیاں مرحبا ماتم دی تیاری اللہ تہاڈی ہائے قبول کر رہے اج پھین پھرا دی گلاں پیاں دی جو چون سالا سکینہ اٹھئے اوتھے آئی ارد گرد پردہ دار درمیان چالیا دے ہاتھ اوتے پھرا دا سر این جو کی آئیے باکر پجو دے باکر دے پیو دے زنجیرے جا ہاتھ پایا حق کلمار کے آدھی بے عابد میری ملاقات کون آیا ہائے کردا ہائے کردا سیدہ دے سکینہ برداشت کرے سے ہادی این برداشت کرا کے آمد آئی شیعہ سنی میری غربت روین عزدارا ایک پل وست دین اپنے گھر لے جا اللہ نہ کرے تو نہ جاویں تیرا کٹے ہو یا سر تیری چون سالا دی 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 جھو لیے جاویں مر جا دیے جیویں سجاد پھین دے تھا دے پیو دا سر رکھے آیا ہر بندہ میرے آلے پاس ویکھے تے سر دا ماتم کر رہے سر سامنے رکھ کے پیا دیے دھیر رول گئی آیا ویچ سفران دے آیا اے سمت دا پاک نگینا سب چھوٹی کہے دینا آیو آدھے مرحبا میرا بھول گئی نام مسما روک پیا دے نئے مٹیاں دے مرحبا زیادہ وین زندگی دراز جوانو بڑے حوصلے نال زندگی دا نہیں پتا جے وین کرے نام تا کہیں دی آخری مجلس ہوئے بابے دا سر تد لے کے جھڑ پیاں دی بابا حال سنوا بابا کر بھلا اور میں صدقے ہو جاؤں بڑی اوکھی گل ہے دا محرم آڈی گردہ ٹیما تو آڈی جھولی آئی میں بیٹھی ہیں تو زفر مایا سکینہ کے سفارے جنگلان دے رائے میریاں بھینہ نو تکلیف نہ دے میں جتھے میریاں بھینہ آکھے نو تائیں سمجھا میں روک پیا دیئے وے بابا تیڈی قسمیں تیڈی شادت بعد میں ستی کوئی نہ اوہ میں صدقے سید فرمایا میرا دی کوئی اور آل سنا روک پیا دے کچھ میرے تو سنے نہیں اے گلے اے بزرگن دا بندے تے ہر عزدار ماتم کر لینا کچھ میرے گواہاں تو پوچھ لیں امام فرمایا کون گواہی روک پیا دے بیا کوئی نہیں رو خسار گواہ کھین دی تیری دے جیڑے شامیاں غلام کمائے پہلے دور لائے وات چادر لٹیاں پیچھے آن خیام جلائے رو گیا دیئے بیت سفران دے مرحبا بھرا دے سامنے بھائن مر گئی ماتمیاں دے اسے دا بھائن جس دا حکم اللہ اے پہلا جنازہ ہے غسل ہو یا کفن او امیلا چولا اے پہلا جنازہ ہے بھائیان جیڑا چامن اللہ بھی کہہ دیئے ہائے ماتمی نال گالے جنازہ بھی کہہ دن دے شامی اسے ودین امام روک پیا دین میں کو لوگو سجادہ دینا میں موئی ہوئی بھین ہائے اور چاہیے آنا ایک گھڑی نہیں مرحبا اے ہی کربلا زنگی درازنے ایک عورت آدھی سجاد آج وقت کون مر گئی سیدہ دے میں غریب دی بھین حضدار رو کے آدھی منت لا بھین دا مو بکھا جدا مو بکھایا
سائی عورت پتر مار گیا دی ایڈا غریب ہے خیر نو کفن نو پلایا رو کے پیادے مسافر میں مدینے دا میں تھے اتنے یا حسین غریبی ہے کفن دے جا جوڑ میرا پھرا میں لو کر رہا جتنے ماتمی ہو ذرا ہاتھ جاؤ ماتمی ہاتھ جاؤ سارا کئی ماتمی عزادار ہوں گے سیدہ داؤنیا سارت مرے آئے سنی ہوئے یا شیعہ اہل سنت پھرا بیٹھین مسلمان ہوئے یا غیر مسلم بزرگ ہر بندہ میرے علوے کھیت ماتم کرے ہر مذہب دائی کو قانون کیڑا جے کوئی قیدی مر بندے اوندے زیورا یا حسین لاہے ویندے اندے رسنا اللہ لعنت اللہ علی القوم ظالمین مالک عظیم عبادت نو اپنی بارگاہ وچ منظور فرما بھائی دی توفیقات وچ اضافہ فرما سداد دا ٹورایا غیر سداد دا ٹورایا اپنی بارگاہ وچ منظور فرما اس دا بہترین